اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذی انزل فیہ القرآن هدی للناس وبینات من الہدی والفرقان۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو، بزرگو، احترام دے لائق میری اسلامی روحانی ماؤں بہنوں، الحمدللہ رمضان المبارک دا آج تیسرا خطبہ جمعہ ہے، تو اج دے اس عظیم خطبہ جمعہ دی اندر میں تساں احباب دے سامنے اس بات دا تذکرہ کرنا ہے کہ اپنے اللہ کے لیے قرآن کی تلاوت کر کے تو دیکھ، رمضان المبارک دا اور قرآن مجید دا آپس دے اندر بڑا ہی گہرا تعلق ہے۔ قرآن مجید نو اللہ ذوالجلال والاکرام نے رمضان دے مہینے دے اندر نازل فرمایا، اور یہ مہینہ بڑی عظمت تے شان والا ہے، جس دے اندر اللہ دا قرآن اترے ہے، اور یہ قرآن مجید ایک ایسی کتاب ہے، اللہ دا ایسا کلام ہے، دنیا دے اندر کوئی ایسی کتاب نہیں جنوں اس انداز دے نال پڑھیا جائے جس انداز نال اللہ دے قرآن نو پڑھیا جاندا ہے۔ بہت زیادہ کثرت دے نال اللہ ذوالجلال والاکرام دے قرآن دی تلاوت کیتی جاندی ہے، اور پھر کلام ایسی عظمت اور شان والا ہے، ایک دفعہ بندہ اللہ دے قرآن دی تلاوت کردا ہے تے کرن تو بعد دل اکتا نہیں جاندا، حالانکہ دنیا دی کتاب ہوئے انہوں لکھن والا کوئی بڑا اعلیٰ تو اعلیٰ آدمی کیوں نہ ہوئے،
بندہ ایک دفعہ پڑھدا تے دوبارہ اس لگن دے نال انہوں پڑھن نو جی نہیں کردا، لیکن ایک کلام، ایک ایسا رب دا کلام قرآن مجید ہے کہ جنوں بندہ پڑھدا ہے تو بار بار دل دے اندر ایک کشش پیدا ہوندی ہے کہ میں ان دی تلاوت پھر کراں، دوبارہ کردا تے پہلے نالوں بھی زیادہ اپنے اندر سکون اور لذت محسوس کردا۔ ایک کلام رب دا ہے ہی ایسا عظمت والا، اینو اگر بندہ دل لگا کے پڑھدا تے اللہ دے قرآن دی تلاوت دے نال بندے دے دل نو سکون ملدا، روح نو چین ملدا۔ قرآن دی تلاوت کرن دے نال بندے دا اپنے رب نال تعلق جڑ جاندا ہے۔ اللہ دے قرآن دی تلاوت کرن نال بندہ اے سمجھے کہ میں اپنے خالق تے مالک نال گلاں باتاں کر رہا۔ قرآن ایسی کلام ہے، اے سانو ہدایت دا درس دے رہی ہے۔ قرآن کلام ایسا حق اور باطل دا فرق کرنے والا کلام ہے۔ لوگوں، قرآن ایسا کلام ہے، اینو بندہ پڑھ دے تے بندے واسطے ہدایت دے رستے کھل جاندے نے۔ قرآن ساڈی ہدایت واسطے آیا ہے، قرآن ساڈی رہنمائی واسطے آیا ہے، قرآن رب دا آیا ہے، سانو توحید دا درس دین واسطے آیا ہے۔ رب دا قرآن آیا ہے، سانو پیغمبر دی سنت تو آگاہ کرنے واسطے آیا ہے۔ قرآن رب دا کلام آیا ہے، حج دا طریقہ دسن آیا ہے۔ قرآن رب دا کلام آیا ہے، حج دا حکم پیغام لے کے آیا ہے، روزیاں دا پیغام لے کے آیا ہے۔ اور قرآن ایسا کلام ہے، اللہ دی راہ وچ صدقہ خیرات کرن دا پیغام دے کے جا رہے ہیں۔ قرآن ایک ایسا کلام ہے حضرات، اے اپنے رب دا تعارف کرواندا ہے۔ قرآن ایسا کلام ہے ماں باپ دی عزت احترام دا حکم دین واسطے آیا ہے۔ قرآن ایسا کلام ہے اولاد دی تربیت دا حکم دے رہے ہے۔ قرآن ایسا کلام ہے بے حیائی تو روکن دی آیات قرآن اندر، حق دا اعلان کرن دی آیات قرآن اندر، سچ بولن دی آیات قرآن اندر، جھوٹ تو باز رہن دی آیات قرآن اندر، میاں موت دا تذکرات قرآن اندر، جنت دوزخ قبر دا تذکرات قرآن اندر، میدان محشر دا تذکرات قرآن اندر، جنت دوزخ دا تذکرات قرآن اندر، رب کریم دے پیارے عرش تے کرسی دا تذکرہ تے او رب دے کلام دے اندر۔ اس واسطے لوگوں اللہ دے کرام نال جڑ جائیے، اللہ دے قرآن دی محبت اپنے دل اندر پیدا کر لئیے، اندیاں تلاوتاں کثرت نال کریا کر، قرآن پڑھتے ترجمے نال پڑھ، قرآن پڑھتے تفسیر نال پڑھ، قرآن پڑھتے اندہ ترجمہ جان کے پڑھ، پھر لذت آئے گی قرآن پڑھن دی۔ قرآن پڑھتا جائے گا، اللہ دل نو چین تے سکون عطا کرتا جائے گا۔ اگر قرآن نو سمجھ کے پڑھیا جائے، نماز اندر پڑھے، نماز دی لذت ود جائے۔ قرآن دی تلاوت اگر ترجمے نال کیتی جائے تے پھر انشاءاللہ اے قرآن ساڈے بنجر زمیناں نو آباد کر دے۔ حضرات آؤ ذرا اللہ دے قرآن تے غور فرما لو، اینو پڑھنا چاہیے۔ قرآن تے رمضان دا بڑا گہرا تعلق ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن
للناس وبينات من الهدى والفرقان۔ اے رمضان و برکت والا، رمضان و شان والا مہینہ جن دے اندر اللہ ذوالجلال نے اپنے اس قرآن نو نازل فرمایا۔ اے جیڑا قرآن اللہ نے نازل فرمایا ساڈی ہدایت واسطے میرے رب نے اس قرآن نو نازل کیتا۔ اے جیڑا قرآن رب دا کلام آیا حق تے باطل دا سانو دسن واسطے آیا۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب حضرت محمد صلی اللہ علیہ وسلم عام دینم دے اندر بھی اللہ دے قرآن دیاں تلاوتاں بہت زیادہ فرماندے، لیکن رمضان دے مہینے اندر اللہ دے نبی بہت زیادہ ایک قرآن دی تلاوت کر دے۔ جناب جبریل علیہ السلام ہر روز اللہ دے پاک نبی دے نال رمضان دے مہینے اندر ہر روز میرے آقا دے نال دور کریا کر دے۔ ہر روز جناب جبریل میرے آقا دے نال اے کلام دا دور کر دے۔ اور یار اللہ دے نبی قرآن پڑھ دے رہے، رب دا نبی کیوں نہ قرآن پڑھ دا؟ اللہ فرماندے نے اتلو ما اوحی الیک من الکتاب، اتلو ما اوحی الیک من الکتاب۔ فرمایا میرے محبوبہ جیڑی بھائی دے ذریعے تیرے تے کتاب اتری ہے انہوں پڑھیا کر۔ پھر میں صدقے جاواں میرے پیغمبر انہوں پڑھ رہنے اے قرآن دی تلاوت فرما رہنے تے میں تے تُومی اے قرآن دی تلاوت کریے نا۔ اتلو ما اوحی الیک من الکتاب۔ اللہ دے نبی دے قلب وطر ہوتے مالک نے قرآن نازل فرمایا تے رب پھر فرما رہنے اندیاں تلاوتاں بھی کرنا سونیا انو پڑھیا بھی کر۔ تے میرے محبوب علیہ السلام اپنے صحابہ تے اپنی امت والیانو بھی اے قرآن پڑھن دی تعلیم دے کے گیا۔ نبی پاک علیہ السلام دے صحابہ فرماندے نے اسی پہلے ایمان لے آندے، ایمان لے آن تو بعد پھر اسی اللہ دے قرآن دی تعلیم حاصل کر دے تے جدوں ایمان تو بعد اسی اللہ دے کلام نو پڑھ دے سن، رب دے قرآن دی تعلیم حاصل کر دے سا۔ اے قرآن دی تعلیم تے وجہ نال ساڈا ایمان اور زیادہ مزین ہو جایا کردا۔ پتہ لگیا بندہ قرآن پڑھ دے ایمان دی حالت اندر انو جان کے تے کلنو سکون تے چین مل جاندہ ہے۔ الذین یذکرون اللہ، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض۔ اے قرآن بھی رب دا ذکر جے تے اللہ فرماندے نے میرے ذکر نو میرا ذکر ہر حال اندر کریا کرو، میرا ذکر ہر حال دے اندر، کھڑا ہے تے تاوی میرا ذکر کر، بیٹھا ہے تے تد بھی میرا ذکر کر، لیٹے ہیں تے تد بھی میرا ذکر کر۔
کر اللہ تیرا ذکر کرنگے اللہ تیرے کلام دیاں تلاوت کرنگے اللہ تیرے قرآن نو پڑھنگے تے کی ہوئے گا فرمایا اللہ بذکر اللہ اللہ بذکر اللہ تطمئن القلوب فرمایا میرے ذکر دے نال تواڈے دلاں نوں اطمینان مل جائے گا میرا ذکر کرو گے تے میں رب تواڈے دل نوں سکون عطا کر دیواں گا جیڑا بندہ ہوندا ہے نا میں بے چین رہنا دن رات میریاں پریشانیاں نہیں مکدیاں او میرا بھائی تے میری ماں بیٹی اللہ دے قرآن دی کثرت نال تلاوت شروع کر لو اللہ اندے دل دیاں ساریاں پریشانیاں دور کر دے گا اللہ اندے دکھ تے درد اپنے قرآن دی برکت نال مکا دے گا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے او لوگوں ایک کلام ایسا جیڑا بندہ قرآن دا ایک حرف پڑھدا ہے قرآن دا ایک حرف دی زبان تو نکلدا تے اللہ ایک حرف دے بدلے ایک نیکی عطا کردا اور وہ ایک نیکی نو اللہ 10 گنا زیادہ کردا حرف ایک پڑھدا اللہ 10 نیکیاں عطا کر دیندا ہے آپ فرماندے نے الف حرف لام حرف میم حرف بندے نے اپنی زبان تو پڑھیا الف لام میم اے 3 حرف نے انہیں پڑھیا زبان تھک دی نہیں تے دماغ اگدا نہیں فرمایا انہیں الف لام میم پڑھ لیا تے اللہ ذوالجلال والاکرام ان دے عمل نامے دے اندر 3 نیکیاں درج فرما دیندا ہے الف لام میم قرآن دے 3 حرف زبان تو ادا کیتے نے تے میرا رب ان دی کتاب دے اندر ان دے عمل نامے دے اندر 3 نیکیاں درج کر دیندا ہے فرماندے نے الف تے لام میم الف تے لام میم حرف 3 نے پڑھ دے ویو جیڑے صاحب یقین نے آکھی ہے سانو کملی والے امین نے نیکیاں تھی دفتر لکھ دا الہیا ایک ایک حرفوں دادا ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیاں امدیاں نے دور جو جو سے آئیاں نے دل دیاں تے جنت دیاں حوران نالے ویکھ کے نکھل دیاں مولا نے قسمت ساڈی چنگی بنائی چٹھی آسمانو احمد کھول کے کن سن لے میری بہنی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ تو لے نانی اس جہان اتے آئے اس جہان اتے بیٹھ نہیں رہ
زینانی شاید اج کل موت شاید اج کل موت سارے اتے آئی چٹھی آسمان آمد قرآن دیاں تلاوتاں میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے جانزار حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک رات میں اپنی حویلی دے اندر میرے اونٹاں بکریاں دا واڑا تے میں اپنی حویلی دے اندر رات دا ٹائم تے میں نماز دے اندر قرآن دی تلاوت شروع کر لینا اللہ کرے ساڈے دلوں دے اندر قرآن پڑھن دا شوق پیدا ہو جائے اللہ دے قرآن دی تلاوت دا ذوق پیدا ہو جائے اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں رات نو قرآن پڑھن لگ پیا تے سورہ بقرہ دی میں تلاوت شروع کرنا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون حضرت اسید بن حضیر فرماندے نے میں سورہ بقرہ دی تلاوت شروع کرنا میں پڑھدا جانا تلاوت کری جانا تے میرے قریب میرا ایک کوڑا بجیا ہویا ہے میں قرآن پڑھنا قرآن دی تلاوت کرنا مینوں نہیں پتا وہ میرا کوڑا جیڑا اچھلنا شروع ہو جاندا ہے میں تلاوت بند کرنا تے کوڑا بھی رک جاندا ہے میں پھر تلاوت شروع کرنا تے کوڑا پھر اچھلنا شروع کر دیندا ہے میں بڑا پریشان ہو گیا میرا بیٹا کول یحییٰ لیٹیا ہویا ہے تے میرے دل دے اندر خدشہ آیا مت کوڑا کدھر لت مارے تے میرے بیٹے نو نقصان نہ پہنچ جائے پر یہ بڑی عجیب بات ہے قرآن پڑھنا تے کوڑا اچھلدا قرآن دی تلاوت روکدا تے کوڑا بھی رک جاندا آخر میں صبح نہ رات انجی بیت جاندی ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول میں آیا تے رات دا سارا واقعہ میں اللہ دے پاک نبی نو بیان کر دینا وا تے آقا پتہ کی فرماندے نے اے ابن حضیر تو پڑھدا رہندا ابن حضیر تو قرآن پڑھدا رہندا اللہ دے نبی بیٹے یحییٰ دی وجہ نال ڈر پیا کدھر کوڑا لت نہ مار دے وے تے میرے آقا فرماندے نے او اسید بن حضیر پروانیاں پتہ ہی جیڑی تینو روشنی نظر آ رہی سی نا جیڑی تینو صاحبان تے چراغ نظر آ رہا سن تو قرآن زمین تے پڑھ رہا سے تے رب دے فرشتے
فرشتے ملائکہ آسمان تو آ کے تے تیری زبان وچوں رب دا قرآن پہ سن دے سن، قرآن تو پڑھ رہا سے۔ اے نصیبہ والا او بندہ جیڑا قرآن پڑھ دا تے قرآن سن دا، او بڑا بد نصیب بندہ جیڑا قرآن تو دور جاندہ سنن تو بھی دور جاندہ۔ کملیا تو نہیں سنے گا، رب فرشتیاں نو بھیج دے گا، میرا بندہ قرآن پہ پڑھدا ہے، جا کے میرے بندے دی زبان وچوں میرا قرآن سن کے آ جایا جے۔ میرے آقا فرماندے نے اسید بن حضیر جدو تو قرآن پڑھ رہا سے، سورہ بقرہ دی تلاوت کر رہا سے، فرشتے تیرے قریب قریب آ کے اللہ دے قرآن دی تلاوت سن دے سر، تو تلاوت بند کر دا تے کوڑا بھی اس واسطے کھلو جاندہ، فرشتے ذرا دور ہو جاندے۔ فرمایا ابن حضیر تو قرآن پڑھ دا رہندہ، رات گزر جاندی، اے جڑے آسمان تو ملائکہ رب دے فرشتے آئے سر، تو ساری رات قرآن پڑھ دا، اے ساری رات فرشتے قرآن سن دے رہندے، دن جڑ جاندہ تے ہر آکے نہ فرشتیاں دا دیدار کر لیندی۔ سبحان اللہ۔ او لوگو قرآن کیسی گلا انہوں پڑھ کے تے ویکھنا، پڑھن والے دا قرآن جدوں پڑھ دے تے فرشتے سن دینے، فرشتے کن لا کے سن دینے۔ ایتے صحابی رسول ہے، میں صدقے جاواں میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینج ایک دن تشریف فرمانے تے میرے آقا فرما دینے میرا عبداللہ کتھے وے؟ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نو میرے آقا آواز دے دینے، اے پیارے عبداللہ جی اللہ دے مبی میں حاضر، میں صدقے جاواں سونیا میں حاضر۔ فرمایا عبداللہ ذرا قریب آجا۔ واہ پیارے عبداللہ تیرے مقدران دا کیا کہنا، میں ترسا نبی دے دیدار نو، تسی ترسو پیغمبر دے دیدار نو، میرے نبی آپ بلا رہنے، عبداللہ میرے ذرا قریب آجا۔ اے بھی قرآن دی برکت ہے، عبداللہ قریب آ جاندے نے تے آقا فرماندے نے اے عبداللہ جی اللہ دے نبی حکم فرماؤ۔ فرمایا عبداللہ میرے کول بہ جاتے، اج مینوں رب دا قرآن ہی پڑھ کے سنا دے، اج مینوں رب دا قرآن ہی پڑھ کے سنا دے۔ کنا ذوق ہے کنا شوق ہے اللہ دے قرآن دی تلاوت، کنی دل لگی ہے رب دے کلام دے نال۔ میرے آقا فرما دے نے عبداللہ مینوں اللہ دا قرآن ہی پڑھ کے سنا دے۔ حضرت عبداللہ کو عرض کر دینے محبوب جی اے قرآن اللہ نے تواڈے اُتے نازل فرمایا، سونیا تسی پڑھو تے میں تواڈے کول بہ کے اللہ دا قرآن سنا، پڑھو تسی تے سنا میں۔ میرے آقا نے پتہ کی واجدہ مولوی ہوندا اونے کتھوں اپنے شاگرد نو کہنا ہے یار میں تینوں روز پڑھانا، اج میرا دل کردہ تو پڑھ کے میں سن لواں۔ اپنی توہین سمجھدا پیر اپنے مرید کولوں قرآن سنن دی توہین سمجھدا، اج دا مولوی اپنے شاگرد کولوں استاد قرآن سننا میاں توہین سمجھدا۔ اوے میں صدقے جاواں او پیغمبر دی اعلیٰ تعلیم تو اعلیٰ اخلاق کو آقا فرماندے نے عبداللہ مینوں رب دا قرآن سنا۔ اگو شاگرد بھی بڑا آلہ ہے، آندہ سونیا تسی پڑھو تے میں سنا۔ تے میرے آقا نے پھر کی فرمایا عبداللہ اے تے دل دی گل ہے، اج میرا
دل کردا ہے کہ میں رب دا قرآن تیری زبان وچوں سن لواں۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نا میرے آقا دے سامنے ادب نال بہ جاندے نے، قرآن دی تلاوت شروع فرماندے نے۔ جناب عبداللہ دا قرآن نال لگن بڑی، قرآن نال محبت بڑی، قرآن نال پیار بڑا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے متعلق آمدا ہے جدو اللہ کریم نے نبی پاک دے سورہ الرحمن نازل فرمایا۔ سورہ الرحمن سارا قرآن ہی موتیاں دی لڑی ہے، پر صدقے جاوا سورہ الرحمن دا حسن کچھ رب نے اپنا ہی بنا دیتا ہے۔ اے سورت اللہ کریم نے میرے پیغمبر اتے نازل فرمائی، آقا نے صحابہ نو پڑھ کے سنائی، ان دل کے ذوق آیا، صحابہ دے دل اندر ایک شوق آیا، ایڈی پیاری قرآن دی سورت ادری ہے تے دل کردہ اے قرآن دی سورت بیت اللہ وچ پڑھی جائے، اللہ دا کلام اللہ دے گھر دے کول پڑھیا جائے۔ پر مکے دے کافر بڑے سخت نے، مکے دے مشرک بڑے پتھر دل نے، اے قرآن نہیں پڑھن دیندے۔ میں صدقے جاواں جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ آندے نے، اوے ساتھیو پریشان نہ ہویا جے دل ہوئی ہے تے ایک قرآن دی سورت دی میں جا کے تلاوت کرنا، بیت اللہ دے کول اے قرآن دی سورت میں پڑھ کے آنا۔ صحابہ کہندے نے او پیارے عبداللہ تیری عمر تھوڑی ہے، اے بڑے سنگ دل نے، تو قرآن پڑھے گا اے پڑھن نہیں دین گے، تو قرآن پڑھے گا اے ڈانٹن گے۔ فرمایا کوئی گل نہیں، محبت نہ قرآن نال۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیت اللہ دے وچ آ جاندے نے تے بیت اللہ سامنے وے، او کیسی محبت کیسی لذت آ رہی ہوئے گی پڑھن دی۔ جدو اللہ دا گھر ہوئے نماز بندہ مکی مسجد وچ بھی پڑھدا ہے، نماز بندہ الفتح مسجد وچ پڑھدا ہے، دوسریاں مسجداں دے اندر بندہ 5 وقت دی نماز دے ادا کردا ہے۔ پر یارو ذرا سوچو تے صحیح نا، جنوں اللہ اے نصیب وچ بیت اللہ وچ نماز پڑھنا کر دے وے، فجر دی نماز بیت اللہ وچ اللہ توفیق دے دے، اللہ دا گھر سامنے ہوئے، ان دی نماز دی لذت کیا ہوئے گی۔ جنوں مسجد نبوی دے اندر امام نماز دا موقع رب دے دے، او نماز پڑھ دے، ان دی نماز دی لذت کیسی ہوئے گی۔ ادھر نماز پڑھ دے عرش والے رحمان دی، ادھر خیال تے آندہ ہوئے گا آج جتھے میں کھلوتا شاید تے میرا پیغمبر بھی کھلو کے نماز پڑھدا ہوئے، لذت پیار ود جائے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ حرم پاک بیت اللہ سامنے وے تے پڑھ دے نے بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها والسماء رفعها ووضع الميزان اللہ
تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام۔ جناب حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ پڑھ دے پین رب دا کلام، ادھر مکے دے کافر آندے نے اوے عبداللہ رک جا، اے پڑھنا بند کر دے، اے تلاوت بند کر دے۔ کافر روک دینے، عبداللہ روک دینے، کافر ٹوک دینے، پیارے عبداللہ پرواہ نہیں کر دے۔ اور قرآن دا نشہ ہی ایسا ہے، اللہ دی قسم بندہ سولی تے چڑھیا ہوئے تے جنوں نشہ قرآن دا لگیا انہوں اپنی موت دا فکر کوئی نہیں، ان دی زبان تو جاری ہے تے قرآن دی تلاوت ہی جاری ہے۔ نشہ ہی رب نے ایسا لایا ہے، مکے دے کافر پتھر مارن لگ پیندے نے۔ آئے میرے عبداللہ، میرے نبی دا پروانہ پتھر کھائی جاندہ ہے، قرآن پڑھی جاندہ ہے، پتھر کھائی جاندے نے، قرآن دی تلاوت کری جاندے نے۔ میرے عبداللہ نے بڑے پتھر کھا دے، جسم زخمہ چور ہو گیا۔ صحابہ نے ویکھیا تے آمدے نے عبداللہ تینوں کیا سینا، ایک کافر بڑے سنگ دل نے، قرآن نہیں پڑھن دیں گے، بیت اللہ کو اللہ دا کلام نہیں پڑھن دیں گے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی انو پتہ ہے کی آمدے نے، اور میرے ساتھیوں رب دا شکوہ نہیں کیتا، اے نہیں آکھیا اللہ میں تیرا قرآن پڑھا اے مینوں پتھر مار جان، بلکہ کی فرماندے نے حضرت عبداللہ آمدے نے میرے ساتھیوں قرآن تے پہلے بھی پڑھدا سا، تلاوتہ پہلے بھی کردا سا، پر اج پتھر کھا کے جیڑا مزہ قرآن پڑھن دا آیا پہلے آیا ہی نہیں سی۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے نیو حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ میرے آقا فرماندے نے عبداللہ پڑھ قرآن، عبداللہ تلاوت کر قرآن دی، سورہ بقرہ دی، سورہ نساء دی تلاوت شروع کر لئی، پڑھن لگ پیندے نے۔ حضرت عبداللہ فرماندے نے میں ادب نال نظر نیویاں کیتیاں نے، میں قرآن پڑھن لگ پیا، اللہ دے نبی سن دے جا رہے نے تے پڑھ دیا جدوں میں اس آیت تے پہنچیا نا وَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ شَهِيدًا وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا۔ دے اندر آخرت دا ذکر آ گیا ہے تے میرے آقا دے دل دی کفیت کیسی ہو گئی ہے، اے دی آواز کان وچ پہنچ دی ہے تے میرے آقا دی آنکھاں دے سامنے میدان محشر دا منظر آ جاندا ہے۔ آقا فرماندے نے اے عبداللہ بس کر دے، اے عبداللہ، اے میرے پیارے عبداللہ بس کر، تلاوت بند کر دے۔ حضرت عبداللہ فرماندے نے میں تلاوت بند کی تھی، اپنی نظرہ چک کے اپنے نبی دے چہرے تے لگائیاں، میں کی وینا پہلے پڑھی جامدہ سا، میں تے نبی دا چہرہ ہی نہ ویکھیا، ان جدوں آقا فرمایا بس کر، میں نبی پاک دے چہرے تے نظرہ ماریا، وینا کیا میں قرآن پڑھ رہا سا، آقا قرآن سن رہے سن تے روئی جا رہے سن۔
میرے نبی قرآن دی تلاوت سن کے روئی جاندے نے، آنسو بہائی جاندے نے۔ نبی قرآن سنے، صحابی قرآن پڑھ دے، نبی قرآن سن دے، سن کے بھی اللہ دے نبی روئی جا رہے نے۔ پھر ایک موقع آیا، میرے آقا فرماندے نے ابئی جی اللہ دے نبی حضرت ابئی بن کا بہت بڑے قاری قرآن، اللہ نے بڑی آواز عطا، یہ بھی رب دی عطا ہے، اور بندہ سونا بھی ہوندا ہے لیکن آواز پیاری نہیں، بندہ رنگ دا کالا ہوندا ہے لیکن رب انہوں آواز پیاری دے دیندا ہے۔ حضرت ابئی بن کعب رضی اللہ تعالی عنہ بہت پیارے قاری، آواز اللہ نے بڑی پیاری عطا فرمائی ہے۔ تے میرے آقا فرماتے نے اے ابئی جی اللہ دے نبی، فرمایا ابئی اج مینوں رب نے آکھیا ہے، ابئی اج مینوں رب نے آکھیا ہے کہ میرے ابئی نو میرا قرآن پڑھ کے تو سنا دے۔ اللہ دے نبی تے روز ہی قرآن سے آبا نو سنا دے، پر حضرت ابئی دی شان دا کیا کہنا، عظمت مقام دا کیا کہنا۔ آقا فرماندے نے ابئی اج رب نے مینوں تیرا نام لے کے کیا ہے کہ میرے ابئی نو میرا کلام تسی پڑھ کے سناؤ۔ جدوں آ گل سنی نا حضرت ابئی خوشی وچ آ جاندے نے تے گل نو پھر دہرایا، آندے نے سونیا میرے رب نے توانوں میرا نام لے کے آکھیا ہے، میرے رب نے میرا نام لے کے توانوں کیا ہے۔ تے میرے آقا فرماندے نے ہاں ابئی رب نے تیرا نام لے کے آ گیا۔ ادھر میرے آقا نے فرمایا ابئی رب نے تیرا نام لے کے آ گیا، تے ابئی خوشی وچ آ کے رونا شروع ہو جاندا ہے۔ ابئی خوشی وچ آ کے اکھاں وچوں آنسو نکلا لگ پے، ہائے میرے اللہ میں ایڈیاں قسمتاں والا کہ رب عرش تے بہ کے مینوں یاد پہ کردا ہے، رب عرش تے بہ کے میرے تذکرے کری جاندا ہے، رب میرا نام لے کے نبی پاک نو کہہ رہے ہیں۔ تے میرے آقا دے سامنے حضرت ابئی بن کعب رضی اللہ تعالی عنہ انج بہ جاندے نے، تے میرے پاک پیغمبر رب دے قرآن دی ایک سورت دی تلاوت شروع کر دینے، بسم اللہ الرحمن الرحیم لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین منفکین حتی تأتیہم البینہ۔ میرے نبی سورت پڑھ رہے ہیں، آقا پڑھی جاندے نے تے ابئی سن کے روئی جاندا ہے، اوتھے حضرت عبداللہ پڑھی جاندے نبی روئی جاندے، ان نبی قرآن دی تلاوت کری جاندے نے تے ابئی پیارا روئی جاندا ہے۔ اوے دوستا تو تے میں سوچنا قرآن اسی بھی پڑھنے ہاں پر سانو تے رون نہیں آندا، قرآن اسی بھی پڑھنے ہاں ساڈیاں اکھاں کدے گلیاں نہیں ہوندیاں، آمیاں فرق میں پڑھا تے سوچ کے نہ پڑھا، میں پڑھا تے غور کر کے نہ پڑھا، تو پڑھے تے قرآن تے غور کر کے نہ پڑھے، نبی پڑھے تے ترجمہ جان تے پڑھے۔ میرے نبی نو پتہ ہے قرآن کی کہہ رہے ہیں، صحابہ پڑھ دے تے قرآن نو جان کے پڑھ دے کہ قرآن سانو کہہ کی رہا ہے۔ اگر یہ کوئی کیفیت میری تیری بن جائے، قرآن پڑھ دیا تے لذت ود جائے، دل نرم ہو جائے، اور قرآن تڑپا کے رکھ دے وے، قرآن روا کے رکھ دے وے۔ قرآن اج بھی کلام تے او ہوئی ہے جنوں نبی پڑھ دے تے رو پیندے،
صحابی فرماندے نے اللہ دے پاک پیغمبر قرآن پڑھ دے نماز پڑھ دینا تے نہ خوف تاری ہو جاندا اللہ دے پاک نبی دے سینہ مبارک وچوں انج سسکیاں دیاں آوازاں سنائی دیندیاں جویں چکی چلان والا چکی چلاندا تے چکی آوازاں دیندی میرے نبی دے سینے وچوں اللہ دے خوف نال سسکیاں دیاں آوازاں نکل دیاں فرماندے جویں ہانڈی پک دی ابالے کھاندی آوازاں دیندی ہے اللہ دے پاک نبی دے سینے دے وچوں اس طرح رون دیاں اس طرح سسکیاں دیاں آوازاں نکل جاندیاں او میرے ویر قرآن پڑھیا کر تے پوری توجہ نال پڑھیا کر اج وجہ کی ہے اسی پڑھنیاں تے اثر کیوں نہیں ہو رہا نبی قرآن پڑھ دے تے رو جاندے ابو بکر قرآن پڑھ دے تے آنسو گرا لیندے عمر فاروق قرآن پڑھ دے تے رو پیندے میرا عثمان قرآن پڑھ دا اکھاں وچوں آنسو گرا لیندا میرے علی قرآن پڑھ دے تے رو پیندے ابو بکر تے او نرم دل جے لوگو میرے نبی دا پیارا وزیر میرے نبی دا پیارا ساتھی آئے نبی دی زبانوں جنت دیاں بشارتیں پان والے حضرت ابو بکر کو رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر ایک چھوٹی جی مسجد بنائی اوتھے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ رب دے قرآن دی تلاوت اچھی آواز نال کر دے میرے رب دے قرآن نو اچھی آواز نال پڑھ دے مکے دے کافر تے مشرک میرے پاک نبی کو لائے آمدے نے محمد ابو بکر نو ذرا منع کر دے ابو بکر نو روک دے آجیری کلام نے تے میرے تے اتری ہے اینو اچھی نہ پڑھے اینو پڑھنا تے آہستہ پڑھے آقا فرماندے نے ابو بکر اپنے گھر پڑھ دے تو انو نقصان کی ہے کہ مکے دے مشرک دے کافر پتہ ہی آمدے کی نے آمدے نے محمد ابو بکر اپنے گھر اللہ دے کلام نو پڑھ دے کتاب نو پڑھ دے تے پڑھ دا ایسے انداز نالے ساڑیاں بیویاں ساڑیاں عورتاں تے بچے رو لگ پیندے نے او لوگوں قرآن دی تاثیر ہی ایسی ہے یہ تے کافر سن دے تے رو پیندے کافراں دیاں عورتاں سن دیا او رو پیندیاں او تم مسلمان ہو کے قرآن پڑھنے تے تیرے دل تے اثر کوئی نہیں مسلمان ہو کے قرآن سننے تے تیرے دل تے اثر کیوں نہیں دل کیوں پتھر بن گئے وجہ صرف اسا اپنے بچے نو کا سکول اندر پہلے دن بھیجیا اور انگریزی دی کتاب استاد نے پڑھائی بغیر ترجمے دے نہ پڑھائی انگلش دی کتاب پڑھائی سمجھا کے پڑھائی آئے افسوس ہے ساڑیاں مسجد اندر ساڑے مدرسے اندر بچہ 3 سال لگا کے حافظ قرآن تے بن گیا لیکن ترجمہ نہ پڑھا سکیا استاد حافظ قرآن تے بچہ بن گیا لیکن قرآن دا ترجمہ نہ پڑھایا اور 20 سال تک مسجد دا نمازی رہا 50 سال تک مسجد دا نمازی رہا لیکن اللہ اکبر تو نماز دا سلام پھیرن تک اسی نماز دا ترجمہ نہ جان سکے نماز دا مفہوم نہ سمجھ سکے ایک ہوتے وجہ ہے بندہ قیام اندر اندہ دل کاروبار اندر بندہ رکوع اندر اندہ دل دماغ اندی تجارت اندر بندہ سجدے مسجد میں سجدے وچ بیا ہے اندہ دل دماغ اندے دفتر تے لگے وجہ کی ہے قرآن تے نہیں پڑھیا وجہ کی ہے نماز پڑھ رہے لیکن نماز دے ترجمے دا پتہ کوئی نہیں میں کن دے سامنے ہاتھ بن کے کھلوتا میں کن دے سامنے رکوع کر رہا کس واسطے کر رہا میں کن دے سامنے سجدہ ریز ہاں کن دے اگے سجدہ کر رہا پردہ دے بھی آئے سبحانک اللہم و بحمدک اللہم اغفر لی اللہم اغفر لی
اگر اندہ ترجمہ جان جاندہ تے تڑف کیوں نہ جاندہ سجدے اندر انہوں پتہ ہوندہ میں کیڑے مالک دے کولو اپنے داتا کولو اپنے شہنشاہ کولو اپنے پیدا کرنے والے رب اگے ڈگیا پیا میں ان دے اگے پیشانی سٹی ہے گناہ میرے سامنے نے معاف کرنے والا میرا رب ہے میری تنہائی دے گناہ وہ بھی رب نے معاف کرنے میرے ظاہری گناہ وہ بھی رب نے معاف کرنے میرے چھپ کے کیتے گناہ وہ بھی رب نے معاف کرنے نے وہ جدوں پتہ ہی نہیں دعا دا مطلب کی ہے تے ان دی آنکھ وچوں آنسو کیویں نکلے ان دے سینے دے وچوں سسکیاں دیاں آوازاں کیویں سنائی دے آئے میرے بھائی قرآن نو پڑھ تے پھر لذت آئے گی ترجمے نالے نو پڑھنا شروع کر دے ادھر پڑھدا جائے گا ادھر ایمان وددا جائے گا ترجمے نال جان کے قرآن دی تلاوت کردا جائے گا اللہ تیرے دل نو چین تے سکون عطا کردا جائے گا پڑھیا کرتے قرآن نو سمجھ کے پڑھیا کر آئے قرآن تے آج بھی ہوئی ہے میری ماں تے میری پہنو پہلی بات دے ہے کہ رمضان تو علاوہ بیبیاں قرآن پڑھ دیا ہی نہیں اللہ ماشاءاللہ کئی کار ایسے رمضان آمدہ تے قرآن تو غلاف اتر جاندہ رمضان چلا گیا قرآن تے ریشمیل غلاف تاکہ انہوں اچھی جگہ تے رکھ دیتا اوہ ظالمہ اپنے پتر دا بھی منہ ہر روز کئی مرتبہ ویکھ لینا ہے او میری ماں میری یہ پہنے اپنی بیٹی دا چہرہ کئی مرتبہ روز ویکھ لینی ہے آئے تیری نصیب اندر تیرے قسمت دے اندر صرف قرآن دا دیدار ہی نہ ہویا قرآن نو ویکھنا تو پسند نہ کیتا اپنا فرنیچر ہر روز وینیے تے چاڑنی ہے قرآن نو تو سال دے اندر کدی چاڑنا بھی پسند نہ کیتا قرآن تو مٹی کٹا اتارنا بھی کدی پسند نہ کیتا شاید تو قرآن تو مٹی کٹا اتار دیا تیرے دل وچ قرآن دی تلاوت دا شوق پیدا ہو جاندا تو رب دے قرآن تو کھول دی پھر تینوں رون کیویں آوے تیرا دل کیویں قرآن نرم کرے قرآن امی عائشہ پڑھ دی تے رو پیندی قرآن میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ پڑھ دیاں اکھاں وچوں آنسو نکل جاندے او لوگوں فرق کروے وے او نہ قرآن نو سمجھ کے پڑھیا اسی قرآن نو سمجھ کے نہیں پڑھیا قرآن ایک ہوئی ہے بندہ بہ گیا جی تلاوت کرے اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ اے قرآن دیاں آیتاں پڑھ دے امدہ ترجمہ دے ذہن میں جا رہے ہیں انہوں اپنی موت بھی یاد آئے گی تے اپنا مویا باپ بھی یاد آ جائے گا موت والی آیتاں پڑھ دے اپنی موت بھی یاد آئے گی ماں دی قبر بھی یاد آئے گی ماں دی موت بھی یاد آئے گی موت دی آیتاں قرآن دیاں پڑھیاں اپنی موت یاد آئے جڑے بیٹے دے سامنے باپ دا جنازہ اٹھے باپ دی موت بھی یاد آ جائے ماں دی موت بھی یاد آ جائے ماں جمے بھائی دی موت یاد آ جائے رشتے داروں دی موت یاد آ جائے استادہ دی موت یاد آ جائے استاد پڑھدہ شاگردہ دی موت یاد آ جائے پیر پڑھدہ تے مریدہ دی موت یاد آ جائے مرید پڑھدہ تے موئے پیر دی موت یاد آ جائے او قرآن تے ہلا دین والی کلام ہے بندہ پڑھدہ القاریہ تم القاریہ الحاکم التکاثر الحاکم
تکاثر حتی زرت المقابر حتی زرت المقابر حتی کہ قبرہ وچ ہی جانا جے بندہ پڑھدا ہے بندے نو اپنی قبر دا نقشہ زندگی وچ سامنے آ جاندا ہے بندہ قرآن دی آیت پڑھدا ہے حتی زرت المقابر اپنے باپ دی قبر دا نقشہ آ گیا حتی زرت المقابر ماں دی قبر دا نقشہ ذہن وچ آ گیا جدو حتی زرت المقابر پڑھیا قبر دا نقشہ ذہن وچ آیا کیوں نہیں روے گا کیوں نہیں دل نرم ہوئے گا قرآن پڑھیا سمجھ کے القاریہ ملقاریہ وما ادراک ملقاریہ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش اذا زلزلت الارض زلزالها اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها اور زلزلے اج بھی آندے نے زلزلہ آندا ہے توبہ توبہ کر دے مکان وچوں نکل جانے زلزلے اج بھی آندے نے توبہ توبہ کر دے دکاناں تو باہر نکلنے توبہ توبہ کر دے گھراں وچوں نکل کے لین تے چلے جانے زلزلہ اج بھی آندا ہے توبہ کر کے پارک وچ آ گیا ہے آیا بد نصیبہ قسمت سو گئی ہے زلزلہ آیا تے ڈر کے مسجد وچ آنا چاہیے اندھیری چل دی طوفان آندا بارش بس دی چن گرہن لگدا سورج گرہن لگدا میرا نبی مسجد وچ آ کے نماز شروع کر لیندا اسی زلزلہ تے وینے مسجد وچ پھر بھی نہیں آندے زلزلہ رک گیا زمین ٹھہر گئی ساڈے دل دی کیفیت بدل گئی رب کون تے اسی کون او میاں سمجھیا نہیں پھر دل کیویں نرم ہوے پھر اکھاں وچوں آنسو کیویں نکلے جدوں زلزلہ آندا ہے یا قرآن دیاں آیتاں پڑھدا ہے فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها قیامت دا نقشہ رب دا قرآن تے سورہ زلزلہ اے بیان پہ کر دیئے او زمین تے زلزلہ آئے گا اللہ کنا کو زلزلہ آئے گا فرمایا زمین پھٹ جائے گی اللہ کنا زلزلہ آئے گا فرمایا پہاڑ ریزہ ریزہ ہو جان گے اللہ قیامت دا زلزلہ کنا کو زلزلہ ہوئے گا فرمایا لوگوں آسمان پھٹ جائے گا آسمان دے ستارے بے نور ہو کے چڑھنے شروع ہو جان گے بڑے پہاڑ سخت نے قیامت نو زلزلہ آئے گا روئیں دی طرح اٹھ دے نظر آ جان گے ان بندہ غور کر کے قرآن دی سورت پڑھ دے کہ میں دل نرم قرآن نہ کرے قرآن پڑھ دے یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید رب العالمین نے فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم اور لوگوں میرے کولو ڈر جاؤ اللہ قرآن اندر کدرے انسانانو خطاب کر کے کدرے کل کائنات دے انسانانو مخاطب ہے کدرے ایمان والیانو رب مخاطب ہو کے فرما رہا میرے کولو ڈر جاؤ ایتے کل کائنات دے انسانانو رب کہہ رہے ہیں مسلمانانو بھی کہہ رہے ہیں
رب کافراں نو کہہ رہے ہیں، پاکستانیاں نو کہہ رہے ہیں، مشرق والیاں نو، مغرب والیاں نو، شمال والیاں نو، جنوب والیاں نو اللہ قادے تو ڈرا رہے ہیں۔ فرمایا ان زلزلہ تساعت شیء عظیم، او قیامت دا زلزلہ، ڈر جاؤ ڈر جاؤ، دودھ وچ پانی پان والے ہو رب کولو ڈر جاؤ، مرچاں وچ پھک پا کے بیچن والے ہو رب کولو ڈر جاؤ، کٹ تولن والے ہو، روزہ رکھ کے ظلم کرن والے ہو رب کولو ڈر جا، کٹ ماپن والے ہو رب کولو ڈر جا، پیسے صحیح قیمت لے کے او میاں پھل گندا تے کیڑیاں والا دین والے ہو رب کولو ڈر جا۔ رات دی تنہائی اندر لوگاں دیاں بیٹیاں تے غلط موبائل ملا کے فون کرن والے رب کولو ڈر جا، چوری کرن والے رب کولو ڈر جا، ڈاکے مارن والے رب کولو ڈر جا، بدکاری کرن والے رب کولو ڈر جا، جھوٹ بولن والے رب کولو ڈر جا، اور چگلی کرن والے رب کولو ڈر جا، غیبت کرن والے رب کولو ڈر جا، سود کھان والے رب کولو ڈر جا، حلال دے لقمے تو دور رہ کے حرام دے نال اپنا پیٹ پالن والے انسانہ رب تینو کہہ رہے ہیں میرے کولو ڈر جا۔ کیوں نہیں ڈردا؟ قرآن دہائی دے رہے ہیں رب کولو ڈر جاؤ اور قیامت دے زلزلے کولو ڈر جا۔ اللہ کتنا بڑا زلزلہ، اے تے دلیر ہو گئے۔ فرمایا لوگوں قیامت دا زلزلہ بہت بڑا، اللہ کتنا فرمایا دودھ پلان والیاں ماما اپنے دودھ پیندے بچے نو بھول جان گیاں، ماں سب کچھ گوارا کر لے گی، گڈی تو چھال مارنی اولاد دی وجہ نال ماں گوارا کر دی ہے، لیکن بیٹے نو گڈی تو سٹنا گوارا نہیں کر دی، ماں بھکھی رہ جائے گی اپنی اولاد واسطے، اپنی اولاد نو ہمت طاقت دے ہوندیاں بھکھیاں نہیں رہ دیں گی، سب کچھ گوارا سب کچھ قربان والدین اپنی اولاد تے کرے گا۔ لیکن لوگوں او قیامت دا زلزلہ کتنا بڑا زلزلہ زندہ خوف کر دیتا، قیامت دا زلزلہ کتنا بڑا زلزلہ زندہ کدے اپنے دل وچ ڈر نہیں لے آمدا، کدی خیال نہیں لے آمدا۔ فرمایا اتنا بڑا زلزلہ دودھ پلان والیاں ماواں اپنے دودھ پیندے بچیاں نے اس دن بھول جان گیا۔ اتنا بڑا زلزلہ حاملہ دے عمل گر جان گے، لوگ جانور وحشی جانور آپس دے اندر ملے ہون گے، اور جنہ جانورہ تو درندیاں تو لوگ ڈر دینے اس دن انہاں دے ویچی پھر جان گے، جیڑے جانور انسانہ تو ڈر رہنے او انسانہ ویچ خلط ملت نے، اوے اس دن اس طرح دا عالم ہوئے گا، نظر ان جائے گا جویں نہ لوگاں نشہ کیتا ہے لیکن نشہ نہیں کیتا ہوئے گا، اس دن دا غضب ہی نہ ہوئے گا اور لاکی نہیں ہوئے گی کہ کوئی کسی دی بات پوچھن واسطے تیار نہیں ہوئے گا۔ ایمان نہ ذرا جواب دینا، قرآن دیاں اے چند ہیتا اے سورہ پڑھ گئے، اے سورت نو پڑھ دا تے غور کر دے، نقشہ قیامت دا زلزلہ دا ہے تے دل قرآن نرم نہ کرے اور تینو قرآن روان تے مجبور نہ کرے۔ رب دا قرآن کی آمد ہے، اللہ فرماندے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم، یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ اور لوگو اللہ کو لو ایمان والے ہو، آپ بھی بچ جاؤ اپنے اہل و عیالو، اور نمازیو حاجیو آپ نماز پڑھ دے ہو، اپنے گھر والیاں نو بھی دعوت دیا کرو، اور آپ نماز پڑھ دے ہو
اپنی اولاداں نو بھی دعوت دیا کرو اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنو او ایمان والے ہو کو انفسکم واہلیکم نارا آپ بھی بچ جاؤ اپنے اہل و عیال نو بھی بچا لو اللہ قادے تو بچا لئیے فرمایا جہنم دی اگ کو لو بچا لو اور سانو تے فکر ہی کوئی نہیں جہنم دا نام سن کے صحابہ طرف جاندے میری او ماں تے میری او پہنو توانو تے فکر ہی کوئی نہیں جہنم دا خیال امی عائشہ دے دل وے جاندا آنسو گرا لیندیاں جہنم دا خیال پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ دے دل وے جاندا پیغمبر دی بیٹی جنہوں نبی نے جنت دی بشارت ہی نہیں دیتی بلکہ فرمایا میری بیٹی فاطمہ قیامت والے دل تو جنتی اور دادی سردار ہوئیں گی اور سرداریاں پان والی جنت دا جہنم دا خیال آئے تے رو پوے میں تے تو فکر ہی نہیں کر دے قرآن پڑھیا کر فرماندے نے سیونی دوزخ پہ آ پتر جلاوندا سیونی دوزخ پہ آ پتر جلاوندا شور پہاڑ وانگوں شور مچاوندا ویکھ کے نبیاں داوی جیجے کو براوندا ہوئیے دیوانی خلقت عقل گوائیا وچ میدان دوزخ آن کھلو گیا سب نام دا جی وچ مٹھی دے ہو گیا مان تن ٹوٹا سب طاقتاں کھو گیا آ بھول گئے نے سجن خلقت دس دی پرائی آئے پینانو چھڑ دیتا اینا سکیاں پراوان نے یاد نہ کیتا یار دوست اشناوان نے سٹ دیتا روم دائی بچہ سٹ دیتا روم دائی بچہ جم دی اماوان نے پتر نو یاد نائی آج کدھر گئی مائی کوئی نہیں جیوارو بندا جند نمانی دا لگی تے کوٹ ملدا نہیں پانی دا دور ایک حوض دس دا سونے نبی حقانی دا پر پتہ نہیں ساکی کوثر آج قیمت کی لائی چٹی آسمانو احمد سرور نو آئی جتے قرآن ساڑی روحانی طور دے میاں قرآن سانو سمجھا رہے ہیں روحانی طور دے جتے اللہ دا قرآن ساڑا علاج کر رہے ہیں اوتھے رب دا قرآن جسمانی بیماریاں دا بھی علاج کر رہے ہیں کیوں اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمایا قرآن میں مومنہ واسطے شفا بھی بنایا ہے قرآن نو میں رحمت بھی بنایا ہے میرے نبی دے صحابی حضرت ابو سعید خضری رضی اللہ تعالیٰ نو فرماندے نے نبی پاک نے ایک قافلہ بھیجیا ایک جگہ تے پہنچیا نا اوتھے نبی دے صحابہ اس قافلے والے اوتھوں دے بستی ڈیرے والے انو کہہ لگے یار اسی مسافر اسی مہمان
تے ساڈی مہمان نوازی کیتی جائے، انہاں مہمان نوازی نہ کیتی، صحابہ نو کھان واسطے نہ دیتا۔ رب دا کرنا ایسا ہویا، اس بستی دا سردار اتھوں دا جیڑا چودھری ہے انہوں موذی جانور لڑ گیا، زہر والا موذی جانور لڑ گیا، انہاں سارے علاج کروائے، حکیم علاج کر رہے ہیں، دعائیاں دے رہے ہیں، پر فرق نہیں آ رہا، درد مک نہیں رہا، زہر مکدا نہیں پیا۔ آپس میں جامدے نے او جڑے درویش آئے سن انہاں کل پتہ کرو کوئی دم درود کرن والا ہوئے، انہاں کل پتہ کرو یاد کوئی علاج کر دے۔ قبیلے دے لوگ آئے میرے نبی دے صحابہ کو آمدے نے یار تواڈے وچوں کوئی علاج کرن والا ہوئے، تواڈے وچوں کوئی دم کرن والا ہوئے، ساڈے سردار نو سپ لڑ گیا، ساڈے سردار نو موذی جانور ڈنگ گیا، بڑے علاج کیتے پر آرام نہیں آیا۔ آئے میں صدقے جاواں نبی دا صحابی بول دے آندہ علاج کران گے، دم کران گا، رب شفا دے دے گا۔ یقین پورا ہے رب دے قرآن ہوتے، کیوں یقین رب دا قرآن ہے، پیغمبر دا فرمان ہے، نبی نے فرمایا لوگوں قرآن شفا ہے، نبی نے فرمایا اور لوگوں سورہ فاتحہ شفا ہے، سورہ فاتحہ شفا ہے۔ نبی دا صحابی آمدہ ہے دم کرانگا اللہ شفا دے دے گا، پر شرط دے وے اے میں دم نہیں کرنا، تو سانو کھانا نہیں کھلایا، اے میں دم نہیں کرنا، بکریاں لوانگے بکریاں تے ہو جاندیاں نے۔ آئے میں صدقے جاواں نبی دا صحابی آیا دم کرن لگ پیا، کوئی منتر نہیں پڑھیا، نبی دا صحابی دم کی کردہ ہے، کوئی چلا نہیں کٹیا، نبی دا صحابی الٹا لیٹ کے پانی وچ کھلو کے دم کرن واسطے چلا نہیں کٹیا، نبی دا صحابی راتاں نو جاگ کے چلے کٹ کے دم نہیں کیتا۔ ہاں ایمان والا ہے، تقوی والے نے، توحید والے نے، اسلام والے نے، دین والے نے، 5 وقت دے نمازی، تہجد گزار نے، صوم و صلات دے پابند، محمد دا چہرہ تکن والے، نبی دے مکھڑے دی زیارت کرن والے۔ صحابی آیا کول بیجم دھائے کی پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اے سورہ فاتحہ صحابی پڑھدا جاندا نال نال پھوکا ماری جاندا، تھوڑی تھوڑی اپنے منہ وچ تھک جمع کر کے او مریض تے سٹ دے جاندے نے۔ سورہ فاتحہ پڑھ کے صحابی دم کردا، اللہ نے شفا عطا کر دیتی ہے۔ ادھر دم مکیا، ادھروں بندہ بیماری وچوں انج آزاد ہو گیا جویں کوئی رسیاں نال بندہ بنیا ہوئے، اندیاں رسیاں نو کھول دیتا جاندا ہے، او بندہ آزاد ہو جاندا ہے۔ انجی قرآن دی سورہ فاتحہ، او قرآن پڑھتے صحیح بیمارا، او تو تے پیرا دے دروازے تے تکے کھاندا پھرنا علاج کروان واسطے، جنہ دے اپنے علاج کروان والے او تسی انہاں کو جا کے تہاڈی بھی سوچ تے افسوس ہے۔ آئے قرآن پڑھ، باپ تے بیٹا بیمار، قرآن سورہ فاتحہ پڑھ کے دم کر، بکریاں دے دیتیاں۔ صحابہ نے چلو بھائی تقسیم کریے، بکریاں مل گئی نے۔ آئے صحابہ دی سوچ، فرمایا نا نا نا، نبی پاک کو لو پوچھاں گے اے بکریاں جائز ہویاں پھر کھا لواں گے، جائز نہ ہویاں پھر نہیں استعمال
حال کرانگے. مدینے واپس آئے, واقعہ سنایا. نبی پاک نے فرمایا او پروانے کی پڑھ کے دم کیتا. اللہ دے نبی سورہ فاتحہ پڑھ کے دم کیتا. فرمایا پھر تے قرآن شفا ہے, تو سورہ فاتحہ پڑھ کے دم کیتا ہے. جو بکریاں تسا ملیا تو انو مل گئیاں, تسا لیا اے حلال نے, اور اے جا کے تقسیم کر لو تے نال دل جوئی واسطے. آقا فرماندے نے اینا بکریاں وچ حصہ پھر میرا بھی ہے وے, او دم تے میرے کو لئی سکھیا. اوے مکی مسجد دے مقتدیو بڈھے ہو گئے, پٹھوی پیچھے نمازہ پڑھ دے کوئی پرواہ نہیں کردا. اور نبی نے کی فرمایا دم تے میرے کو لئی سکھیا جے, اندے وچ حصہ تے میرا بھی ہے. نال آقا مسکرا ہے, آقا مسکرا ہے. اور لوگوں پھر میں کیوں نہ کہاں چھڈ پیرانو, چھڈ ملوانے دے دمانو, تو سورہ فاتحہ پڑھیا کر. تینوں قرآن نہیں آندا, او بے نماز پیر تینوں دم کرے تو آنا شفا مل گئی. زانی پیر تینوں دم کرے تو آنا شفا مل گئی. بدکار پیر تینوں دم کرے تو آنا شفا مل گئی. شرابی پیر تینوں دم کرے تو آنا شفا مل گئی. اصل گالے وے تیرا شرابی تے اعتقاد ہو گیا, تیرا زانی تے اعتقاد ہو گیا, تیرا بدکار تے اعتقاد ہو گیا. کاش کو رب دے قرآن اتے یقین کر لیندا, اور جن دے سینے اتے ایک قرآن اتریا ہے اس محمد پاک دی زبان تے یقین کر لیندا. رب دے رسول نے سورہ فاتحہ نو کیا کیا, بولو کی کیا, شفا کیا. جیڑا جس بیماری اندر ہے خدا دی قسمیں او سورہ فاتحہ پڑھ کے دم شروع کر دے, میرا مالک انہوں شفا عطا کرے گا. اور حاجت واسطے 2 رکعتاں پڑھ لے, انہوں حاجت ہے اللہ کو لو صحت منگن دی, بیماری دور کران دی. 2 رکعتاں پڑھے بیٹھے پوری عاجزی, اے دعا بھی ہے سورہ فاتحہ, جتے شفا ہے اتے دعا بھی ہے. عاجزی نال مالک اگے ہاتھ اٹھا لے, سورہ فاتحہ نو پڑھی جائے. اے زیم نال اللہ سارے ڈاکٹرہ تو مایوس ہو گیا, نہیں پہ بس پلدا, میرے اللہ بیماری تو کٹن والا ہے, اللہ شفاوہ دین والا تو ہے. پڑھنا تو شروع کر دے, انشاءاللہ مالک دی توفیق دے نال سورہ فاتحہ پڑھ کے دم کرتا جائے گا, میرا رب تینوں شفاواں عطا کر دے گا. قرآن رب نے شفا بنایا ہے. ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے اللہ دے پاک پیغمبر جدوں بیمار ہوندے, اور نبی تو ود کے ایمان نہ دسو کو پیر ہو سکتا ہے, اور ارے وغیرہ ایویں نتھو خیرے پیر بنائی پھر دے ہو, جنہاں نے کدی نماز بھی نہیں چک کے ویکھی انہاں کو اسی جنا کے حاجتاں پوریاں. اگلے دن نا مینوں ایک بندہ ملیا تے ہے بھی ماشاءاللہ مولوی صاحب. میں کہیا جی پتر مل گیا پیر صاحب کو لو, اینی دیر جی سال ہو گیا پیر صاحب دے دیوارے جا رہا پر اجے پتر ملیا. تے میں کہیا پیر دی جنانی اپنی نو پتر نہیں ہویا, او اپنی بیگم نو پتر نہیں دے سکیا, تے تینوں سال بعد سال وچ نہیں دیتا تے سال بعد بھی مل سکدا. پتر دے نہیں ملے گا تے اور کوئی شے بھاویں مل جائے ہے, پتر نہیں ملنا. پتر دینا ہے تے کنے, بولو اور پتر دینا ہے تے کنے. کسے پیر کولم دی فیکٹری نہیں, اولاد دی فیکٹری نہ کسے وہابی دے پیر کول ہے, اولاد دا کارخانہ نہ کسے دیوبندی پیر کول ہے, اولاد دا کارخانہ نہ کسے بریلوی مولوی کول ہے. اولاد اگر دے سکتا ہے عرش والا
रब दे सकदा है। जिन्नू रब देवे ओनू कोई रोक नहीं सकता। जिंदी औलाद रब बंद कर दे, मैनू उस पैदा करने वाले रब दी कसम है, सारी दुनिया दे मुल्ला मलवाने, सारी दुनिया दे पीर कट्टे हो जा, रब देना ना चाहे पीर मिल के ओनू कानी कुड़ी भी दे सकते नहीं दे सकते। जदों दे नहीं सकते क्यों वक्त जाया करना है लोगों के दर ते। आ मालक दे दरवाजे ते रब कोलों शिफा मंग, रब ते आप आवाज़ा देंदा है, रात नू रब हाथ फैलांदा है, आ बीमारा तू शिफा मंग मैं तैनू शिफा देवा। रात नू रब आंदा है, ओ बीमारा मेरा हाथ फैले है तू शिफा मंग मैं तैनू शिफा अता कर देवा। इस वास्ते जेड़ा बीमार है, जिस बीमारी अंदर मुब्तला है, सूरह फातिहा कुरान दी सूरत मेरे नबी ने फरमाया ये शिफा है, इनू शिफा दी नियत नाल दम दी नियत नाल पढ़, जूं जूं पढ़ता जाएगा अल्लाह तेरियां बीमारियां खत्म कर देवेगा। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया लोगों जेड़ा बंदा अपने घर सूरह बकरा, फरमाया अपने घरां नूं कब्रस्तान ना बनाओ। की ना बनाओ? बोलो की ना बनाओ? कब्रस्तान ना बनाओ। नाल फरमाया अपने घर विच सूरह बकरा पढ़िया करो। की पढ़िया करो? सूरह बकरा दी तिलावत करो। फरमाया जिते सूरह बकरा दी तिलावत होए उते शैतान ठहर सकदा, शैतान नट जाएगा उते शैतान। हुण दसो ईमान नाल दसो नबी दी जबान सच्ची है या दम करने वाले मौलवी दी जबान सच्ची है? मौलवी तेन आखे भी आ कुछ पढ़ ले ते तेनू बड़ा यकीन हो जाता है, ते अल्लाह दे नबी कह भी तू सूरह बकरा पढ़ तेरे घर शैतान जिन ठहर सकेगा और जमाना बदल जाए। पुटवी का यकीन है मौत ते आ सकती है, क़यामत ते आ सकती है, जमीन ते फट सकती है, आसमान ते खत्म हो सकता है, सब कुछ हो सकता है, लेकिन जो नबी ने फरमाया वो गलत हो सकता नहीं हो सकता। यकीन कर रब दे कुरान ते, यकीन कर मुहम्मद पाक दी जबान ते। अगर सारी सूरह बकरा नहीं पढ़दा आया मेराज दा तोहफा ही रब दा कबूल कर लै। और पापियो असा बंद कीते पटाके, मेराज जी पटाके चला लो, और जेड़ा तोहफा दिता है वो क्यों नहीं कबूल करदा। और सूरह बकरा दियां आखिरी दो आयतां रब ने साडे सोने दे अती उम्मत वास्ते तोहफा दे के भेजी आले। ए दो आयतां की ने? तोहफा ने। नबी पाक ने ना दे मुतल्लक फरमाया जेड़ा बंदा 3 रातां अपने घर सूरह बकरा दियां 2 आयतां पढ़ लेंदा उनदे घर शैतान जिन डेरा ला सकदा। लै तू रोज दम करवाई जा ओदा फेरा फिर भी पैंदा रहेगा, ते जे तू आप पढ़निया हर रोज शुरू करेगा इंशाअल्लाह डेरा रवेगा शैतान दा, जिन्ना दा डेरा नहीं रवेगा। और नबी ते कह रहे हैं सूरह बकरा दियां आखिरी 2 आयतां पर जिन डेरा चुक जाणगे, जिन डेरा ते कमलिया तू पढ़दा नहीं, जिन्ना दा डेरा चुकान नूं ते तेरा अपना दिल ही नहीं करदा। तू आना जिन्ना दा की चुकाना है, मैं मौलवी दा डेरा ही पक्का ला लवा या मौलवी दा डेरा पीर दा ही घर पक्का, तेरा दिल ही नहीं करदा कि शैतान जिन्ना दा डेरा मेरे घर विचों निकल जाए। ते मौलवी दा भी दिल नहीं करदा, ओनू कोई भीड़ पैंदी है, ओनू कादा सियापा है जे पहले दिन जिन्ना नूं आखे भी जाओ निकल जाओ, तो अगों दे भांडे विच तुसां खे पानी है। जे बार बार जाओगे ते फिर ही तुहानूं आखेगा ना अज एक फौज निकली है ते अजे एक बाकी है, वो एक नूं साड़ दिता, एडा ही करनी वाला जिन्ना नूं ही साड़ी छांदा है। आंदा एक फौज नूं साड़िया अगों होर आ गई है, वो दूजी नूं साड़िया उनदी बलादरी दा तीजा आ गया।
نہ او سڑن تے نہ جان چھٹے، نہ او سڑن تے نہ تہاڈی میری جان چھٹے۔ اوے آؤ اللہ دے قرآن نال جڑ جائیے، قرآن پڑھ کے ذرا مزہ تے ویکھ لے، نبی دی زبان تے یقین کر کے تے ویکھ۔ اللہ فرماندے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر۔ لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا، رب تے وے رب تھلے نہیں، ربنا لا تؤاخذنا، ربنا لا تؤاخذنا۔ اے پڑھ دے دوویں آیتاں، میرے آقا نے فرمایا جیڑا 3 دن 2 آیتاں پڑھدا ہے اللہ اون دے گھر وچ شیطان جن دا ڈیرا رہن دے گا۔ اج تو تہیا کر لو، ہر روز 2 آیتاں پڑھاں گے۔ ماں جی عائشہ فرما دیا نے اللہ دے نبی جدوں بیمار ہوندے پتہ لگیا نبی مشکل کشا نہیں جے، مشکل کشا ہوندا تے نبی بیمار نہ ہوندا۔ رب مشکل کشا، رب بیمار نہیں ہوندا، رب مشکل کشا، رب دی بیوی کوئی نہیں، رب مشکل کشا، رب دی اولاد دھی پت کوئی نہیں، رب مشکل کشا، رب کھان دا محتاج نہیں لوگاں نو کھواندا ہے، رب مشکل کشا، رب پین دا محتاج نہیں کائنات نو پہنا پلا رہا ہے۔ نبی بیمار ہو جاندے اللہ بیمار کر کے کائنات دے لوگاں نو دسنا جاندا ہے لوگو نبی میرا بندہ جے، نبی رب دا بندہ تے رب دا رسول ہے۔ ماں جی فرما دیاں جدو آقا کدے بیمار ہو جاندے تے آپ قرآن دیاں آخری 3 سورتاں پڑھ کے یا 2 سورتاں کل اعوذ برب الفلق کل اعوذ برب الناس پڑھ کے اپنے آپ نو دم کر لیا کر دے۔ ماں جی فرما دیا نے جدو آپ دی آخری بیماری آئی، شدت دی بیماری اختیار کر گئی، ان ماں جی عائشہ فرما دیا نے میں پڑھنی پئیاں کل اعوذ برب الفلق کل اعوذ برب الناس۔ امی عائشہ میرے نبی نو دم کرن لگیا نے ورنہ دیا نے میں سورتاں پڑھ کے نا اللہ دے نبی دا ہاتھ لے کے انہاں دے برکت واسطے جسم تے پھیر دینیاں۔ پتہ لگیا بندہ آپ سورتاں پڑھ کے دم کرے پھر بھی ٹھیک ہے، دجے کولو دم کروا لے پھر بھی ٹھیک ہے۔ او بیمارا تینوں پیڑ پیندی ہے، نبی بیمار ہووے آ سورتاں پڑھ کے رب کولو مدد طلب کرے، رب کولو شفا منگے۔ میں تے تو کیوں نہیں پڑھ دے؟ پڑھیا کر، قرآن نال جڑ جا، قرآن دیاں سورتاں آخری یاد کر، انہاں نو پڑھ دم کر۔ میرے نبی تے جدو یہودی نے میاں دا جادو دا ٹونا اثر کر گیا، جادو کیتا نبی دے اتے، میرے نبی تے اثر ہون لگ پیا، رب نے اپنے نبی نو وحی دے ذریعے دسیا۔ اس واسطے میں آنا او لوگو جیڑا کوئی مولوی دم کرن والا کوئی پیر فقیر آمدا ہے تینو جادو دا اثر ہے، تینو جناب فلائے اندے کول کیڑی چیز ہے جن دی وجہ نال انہوں پتہ ہے تے تیرے گھر دے فلانے کونے وچ تویز نہ پیا، جھوٹ بولدا ہے میاں بکواس کردا ہے۔ نبی نو نہیں پتہ لگیا میرے تے کسے نے جادو کیتا ہے۔ او کائنات دے نبی تو ود کے علم والا کیڑا ہو سکتا ہے؟ کوئی مولوی نہیں ہو سکتا، کوئی پیر نہیں ہو سکتا، نبی تو ود علم وچ کوئی نہیں ہو سکتا۔ پر نبی پاک دے یہودی نے جادو کیتا، میرے نبی نو پتہ نہیں لگیا، رب نے جبریل دے ذریعے نبی نو وحی دے ذریعے دسیا فلاں کنویں دے اندر سونیا تواڈے تے جادو تواڈے سر دے وال کنگھی دے اندر پا کے انہاں نو بند کر کے انہوں وٹ جا گندا دے کے پتہ
پتھر دے تھلے کنویں دے وچ رکھے گئے اتھوں جا کے کڈو حضرت علی نو بھیجیا او وال کٹ کے لے آندے فرماندے نے او کنویں دا پانی میاں مہندی دی طرح رنگت ہو جاندی ہے جادو دی وجہ نال او کنویں دا پانی مہندی دی طرح دا رنگ ہو گیا ان میں صدقے جاواں رب دی طرف دو صورتاں اللہ نے نازل فرمایا دو صورتاں دیاں 11 آیتاں نے جیڑا نبی تے جادو ہویا انہوں بھی 11 گرا لگیاں ان بھی جیڑا جادو کردا ہے ظالم انہوں گرا لا کے جادو کردا ہے رب نے دو صورتاں نازل فرما کے فرمایا میرے محبوب پڑھدا تو جا تو پڑھدا جائیں گا میرے قرآن دی شان ہے میرے قرآن دی برکت ہے نبی پڑھدا جاندا ہے گرا کھل دیا جاندیاں نے ادھر دو صورتاں میرے نبی نے تلاوت کی دیاں ادھر جادو دیاں 11 گرا کھل جاندیاں نے میرے نبی تو جادو دا سارا اثر ختم ہو گیا اور لوگوں صرف نبی دی ذات واسطے قرآن نہیں کل کائنات واسطے امت واسطے قرآن ہے اج بھی جنوں خطرہ ہے میرے تے جادو ہے جن دے دل وچ خیال میرے تے جادو ہے مینوں نظر ہو گئی ہے مینوں فلاح ہے او آخری صورتاں کثرت نال پڑھدا جائے پڑھدا تو جائیں گا میرا رب تیرے تے جادو دا اثر ختم کر دے گا اے قرآن دا خاصہ ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن رحمت بھی ہے قرآن شفا بھی ہے صرف فرق یہ ہے اسی قرآن نال جڑ دے نہیں قرآن دی تلاوت دلوں کر کے دیکھ اللہ انشاءاللہ سکون ہی سکون رحمتاں ہی رحمتاں برسائے گا اللہ عمل دی توفیق فرمائے خاتمہ اللہ ایمان تے فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین